پھر ادو یہ سپیکر سپوکر نہیں سن ادو یہ سپیکر سپوکر کا نہیں سی ہوں رواج آوے آپ جدو خطاب فرما سن تبلیغ فرما سن آپ دے خطاب دے دوران کمو پیش 70,000 بندیاں دا مجمع ہوتا سی سبحان اللہ واہ واہ سبحان اللہ 70,000 بندیاں دا مجمع ہوندا اور مجمع ایسا ہوندا آپ دے نال اینی محبت رکھن والا اینی چاہت رکھن والا شیخ عبدالحق محدث دہلوی سرکار اخبار الاخیار شریف دے اندر آپ فرماؤندے نے انہاں دے وچوں 400 بندہ ایسا ہوندا جڑا قلم دوات لے کے بیٹھ جاندا آپ دے فرامین مبارکہ نوٹ کردا رہندا لکھدا رہندا تاکہ جگ نو بھی پتہ چلے میرے غوث پاک سرکار نے کیویں تبلیغ کی سبحان اللہ پھر آپ جدو خطاب فرماؤندے سن سبحان اللہ کیا ہی شان ہے جڑے انبیاء کرام علیہم السلام دنیا فانی تو پردہ کر گئے نے اور روحاں دے نال تشریف لے کے اوندے سن جڑے ظاہری طور تے حیات نے وہ اپنے اصلی جسماں دے نال تشریف لے کے اوندے سن اور تمام اولیاء کاملین بھی میرے غوث پاک دے خطاب دے وچ حاضر سبحان اللہ اور پھر آپ ایسا خطاب فرمانا ایسا لوگاں نو خوف خدا دلوانا کہ کئی لوگاں دے نا خطاب تو بعد جنازے اٹھ جاتے تڑپ تڑپ کے عشق مصطفیٰ دے اندر رب وحدہ لا شریک مولا دے خوف تو جہنم دا ذکر سن ڈر تو انہاں دے کلیجے پھٹ جاتے سن کئی جنازے نکل جاتے سبحان اللہ تائیوں کلندر لاغوری فرماندے نے کہ وائز قوم میں وہ پختہ خیالی نہ رہی ارے برق طبعی نہ رہی شعلہ بقالی نہ رہی رہ گئی رسم ازاں روح بلالی نہ رہی ارے رہ گیا فلسفہ تلقین غزالی نہ رہی سبحان اللہ سبحان اللہ